بسم اللہ الرحمن الرحیم۔ جیکر بھانڈا اندروں صاف نہ ہووے، باہروں کیتی صفائی کسے کم دی نہیں۔ تے بہتا کاڑھیاں ددھ سڑ جاندا، اوہ بنا جاگ توں دہی جمدی نہیں۔ دے دے جان تے چھٹ جے جان تیری، اوہنوں لوڑ تیرے چم دی نہیں۔ تے دل جھکنا چاہیدا در یار اتے، دل جھکنا چاہیدا در یار اتے، سعید لوڑ صرف ظاہری خم دی نہیں۔ سارا جگ کرے گلاں، پر میرے یار دی گل کمال یارو۔ تے حال قال وی مینوں بھل جاندا، تے جدوں یاد آوے ماہی دی چال یارو۔ تے ماہی مکھ چھپا کے بہہ گیا اے، تے میں پیا گننا ہن سال یارو۔ تے یاد یار دی وچ اتھرو ڈگ پیندے، تے ہوندا ایہہ جے سعید دا حال یارو۔ ڈبدیاں نوں جیہڑا لائے بنے، ڈبدیاں نوں جیہڑا لائے بنے، اصل وچ اوہ دستگیر ہوندا۔ علم ہور ہوندا، عمل ہور ہوندا، تے باجھ مرن دے نہیں فقیر ہوندا۔ تے جیہدے دل وچ یار دی یاد ہووے، اصل وچ اوہ امیر ہوندا۔ تے جیہنوں ویکھیاں رب یاد آوے، سعید اوہی ربِ قدیر ہوندا۔ گل دوستو سمجھن واسطے ہوندی اے۔ واعتصموا بحبل اللہ جمیعا ول غور کر لے۔ او طوطے وانگ نہ پڑھ جاویں۔ تے پہلاں لبھ رسی کیہڑی رب والی، فیر فرقیاں دے وچ وڑ جاویں۔ تے بنا راہبر توں راہ نہیں لبھدا، ایویں راہ دے وچ نہ اڑ جاویں۔ تے رب آکھیا سچیاں دے نال لگ جاؤ، او سعید انا دی سولی نہ چڑھ جاویں۔ قطرہ نال دریا جے مل جاوے، قطرہ نال دریا جے مل جاوے، میں توں دا جاندا اے مک رولا۔ تے کسے نامراد کولوں منگ کے تے توں وی نامرادی دا پا جھولا۔ تے جے نامرادی دا راز پانا، فیر ہڈیاں ساڑ کے کر کولا۔ تے سعید موتوا قبل ان تموتوا ہوئے باجھوں، کسے ویکھیا نہیں مولا۔ کسے راہبر توں پچھ ٹردے، اپنے آپ دی جنہاں تلاش کرنی۔ تے صابن عشق توں اوہ خرید لیندے، صابن عشق توں اوہ خرید لیندے، کیہڑے؟ ہستی جنہاں نے اپنی واش کرنی۔ تے موتوا قبل ان تموتوا ہوئے جیہڑے، تے فیر اوہناں نے کی ایہہ خواہش کرنی؟ تے سعید اپنے آپ نوں اوہی ویکھ سکدے، ہستی جنہاں نے اپنی پاش پاش کرنی۔ ہتھ علی دا پھڑ کے حضور آکھن، او میرے ویر جیہا کسے دا ویر کوئی نہ۔ تے عرش فرش جاگیر علی دی، ہور کسے دا ایتھے سیر کوئی نہ۔ تے جیہڑا قاتلاں نوں شربت پیا دیوے، اوہدے جیہا امیر کوئی نہ۔ تے سعید ویکھیا سارا جہان پھر کے، او میرے پیر جیہا کسے دا پیر کوئی نہ۔ حضرت عشق جیکر پائے پھیرا، حضرت عشق جیکر پائے پھیرا، ستیاں کلاں جگا دیندا۔ خون پی جاوے، ماس کھا جاوے، اگ ہڈیاں تائیں اے لا جاندا۔ تے شاہ منصور نوں چاڑھ سولی، تے فیر شمس دا چم لوا جاندا۔ تے سعید اوہ ہس کے جان قربان کردے، جنہاں اپنا آپ وکھا جاندا۔ تے رانجھے رب دی اوہنوں سمجھ آوے، رانجھے رب دی اوہنوں سمجھ آوے، جنے نیکاں کولوں مت نیک لئی اے۔ تے اوہ مرن نہ موت کولوں، جنہاں صورت یار دی قلب تے ٹھیک لئی اے۔ رومی، جامی، اقبال بن گئے، جنہاں ونجھلی قلب دی چھیک لئی اے۔ تے بوہا غیر دا سعید اوہ تکدے نہیں، تے جنہاں اپنی بال کے سیک لئی اے۔ اوہ مرض عشق دی لا علاج ہوندی، مرض عشق دی لا علاج ہوندی، ایہدا کسے حکیم کول علاج کوئی نہ۔ تے دکھ عاشقاں دے لیکھاں وچ ہوندے، پایا سکھ دا کسے نے تاج کوئی نہ، تے یاد یار دی وچ مست رہندے، ہور ایہناں نوں کم تے کاج کوئی نہ۔ تے ملاں انھے واہ سجدے کری جاندا، ملاں انھے واہ سجدے کری جاندا، تے سید عاشقاں وچ رواج کوئی نہ۔ اودوں منزل تیری آسان ہونی، کدوں؟ نفس امارے دا جدوں ناس ہونا۔ تے ملہماں وی سامنے آ جاسی، لوامے توں جدوں کراس ہونا۔ ملہمے تے مطمئنے دی کندھ سانجھی، تے مطمئنہ وی آس پاس ہونا۔ تے سید مطمئنے تک پہنچ کے وی تے بنا مرشدوں کم نہیں راس ہونا۔